پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 27 اکتوبر 1947 والا دیہڑا تاریخی کشمیر وچ ایک سیاہ ترین دیہڑا ہے جد بھارتی سامراج سن سرزمین جموں کشمیر دے اتے اپنی فوجاں لاڑ کے جابرانہ قبضہ جمایا اور ایک امن پسند آزاد قوم کو بنیادی حقوق تھے محروم کر کے جبری غلامی وچ مبتلا کر کے داسا۔ 27 اکتوبر جد بھارت سن کشمیریاں دی خواہشات تے برعکس مقبوضہ جموں کشمیر دے اندر اپنی فوجاں داخل کیتیاں۔ بھارتی فوجاں تقسیم بر صغیر دے منصوبے دی خلاف ورزی کردیاں ہویاں مقبوضہ جموں کشمیر دے اندر داخل کیتی گئی ہیں۔ کشمیری عوام دے واسطے 27 اکتوبر یوم سیاہ اور سوگ دا دیہڑا ہے۔ بھارتی فوجاں دی آمد سن مقبوضہ جموں کشمیر دے بسنیکاں دے مشکلات اور مصیبتاں کو اور زیادہ بڑھا کے دا ہے۔ کشمیری 27 اکتوبر کو جموں کشمیر دی تاریخ دے سیاہ ترین دیہڑے دے طور دے اتے دیکھتے ہیں۔ عالمی سطح دے اتے کشمیری 27 اکتوبر کو کشمیر دے اتے بھارت تے غیر قانونی قبضے کو پھیلانے دے واسطے یوم سیاہ دے طور دے اتے مناندے ہیں اور دنیا کو یہ پیغام دیندے ہیں کہ مقبوضہ جموں کشمیر دے لوگ بھارت دی غلامی کسی بھی صورت وچ تسلیم نہیں کردے۔ 27 اکتوبر کو یوم سیاہ دے طور دے اتے منانا اس گل دا دنیا دے واسطے پیغام ہے کہ کشمیری کدے بھی بھارتی حکمرانی کو قبول کرنے دے واسطے تیار نہیں ہیں۔ 27 اکتوبر کو یوم سیاہ دے طور دے اتے منانے دا مقصد دنیا کو کشمیر دے حوالے تھی کیتے گئے اپنے وعداں کو یاد دلانا ہے۔ اقوام متحدہ دی قرارداداں استصواب رائے دے ذریعے کشمیریاں دے اپنے مستقبل دا آپ فیصلہ کرنے دے حق دی توثیق کر دی ہیں۔ بی جے پی دی زیر قیادت بھارتی حکومت ہندوتوا دے نظریہ دے اتے چلدے ہوئے کشمیریاں دے انہاں دے تمام تر حقوق کھس رہی ہیں۔ کشمیریاں دے حق خود ارادیت تے بھارت دا لگاتار انکار عالمی برادری دے واسطے ایک بہت بڑا چیلنج ہے، لہذا کشمیری اپنے حق خود ارادیت دے واسطے عالمی حمایت تے مستحق ہیں اور عالمی برادری کو چاہیے کہ مقبوضہ جموں کشمیر دے لوکاں کو انہاں دا حق دلانے وچ اپنا کردار ادا کرن۔